السلام علیکم، میں تہاڈا ناظرین محسن علی ساہیوال تشریف گھن آیا، تھوڑے توجہ کرنا۔ ایہہ لیلامی سوہنیا لوکاں دی، اسی ڈھول خریدن بہہ گئے۔ جی ہاں۔ سانوں ونگرے وال پسند آئے، اوہدی چیرویں اکھ تے ڈھہہ گئے۔ اسی سیج پھلاں دی تیار کیتی، اتے عطر چھڑکیندے رہ گئے۔ سانوں نوٹ گنا تے ڈھل لگ گئی، ہور وپاری لے گئے۔ جی محسن صاحب جی۔ دوستو، شعر تے غور کرنا، اگر شعر اچھا لگے تو ساجد ٹی وی نوں سبسکرائب ضرور کرنا ہے۔ آہندا ہے کہ تیریاں گلاں، میریاں گلاں، جان تے لوکاں پھیریاں گلاں، ساڈیاں گلاں، کٹھیاں گلاں، کیتیاں کر کچھ مٹھیاں گلاں۔ واہ واہ۔ جبھ دے ہیٹھ لکائیاں گلاں، گلاں نال رلائیاں گلاں، اوہنوں سہ سمجھائیاں گلاں، وت وی کم نہ آئیاں گلاں۔ سبحان اللہ۔ جبھ دے ہیٹھ لکائیاں گلاں، اوہنوں سہ سمجھائیاں گلاں، وت وی کم نہ آئیاں گلاں۔ کیا بات ہے۔ تینوں کردے ناسے گلاں، ہوسے ناسے پاسے گلاں، گل اچ قاسم ول پے ویسی، گلاں کیتیاں گل پے ویسی۔ کیا بات ہے، کیا بات ہے۔